محبت نال تمامی احباب حضور پاک دی بارگاہ چ درود شریف پڑھیے گا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ درود پاک دیاں بہت زیادہ برکتاں نے۔ درود شریف پڑھن دا جدوں بھی موقع ملے محبت دے نال سرکار دو عالم نور مجسم شاہ بنی آدم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ وچ محبت دے نال درود شریف پڑھیا کرو۔ میرے تے تواڈے سونے نبی من موڑے نبی لجپال نبی با کمال نبی تے با اختیار نبی سرکار نے لباں نو کھول کے میٹھا میٹھا بول کے ارشاد فرمایا جیڑا کثرت دے نال میرے تے درود پڑھے گا، نبی پاک نے فرمایا جیڑا زیادہ میرے تے درود پڑھے گا بروز محشر جدوں اللہ دے عرش تو علاوہ کسی چیز دا سایہ نہیں ہونا، اللہ درود پڑھنے والے نو اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا۔ لہذا درود شریف جڑا نا محبت دے نال پڑھیا کرو۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ پنجابی نام دے چند شعر پڑھا گا، مل کے پڑھو گے انشاءاللہ مزہ آئے گا۔ واہ تیری سرداریاں واہ تیری سرداریاں واہ تیری سرداریاں واہ تیری سرداریاں تیرے رتبیاں تم واریاں یا رسول اللہ تیرے رتبیاں تم واریاں واہ تیری سرداریاں میں کیا کہہ رہے ہو واہ تیری سرداریاں واہ تیری سرداریاں سورج نو مڑ پوچھن نو تر رب دتیاں تینو مختاریاں واہ تیری سرداریاں واہ تیری سرداریاں۔ ماشاءاللہ جنہ مجمع بیٹھے نا تسی ہولی ہولی بھی پڑھو تے بڑی آواز تہاڈی بڑھ جاتی ہے، ہولی ہولی بھی پڑھو تے سارے پڑھو واہ تیری سرداریاں واہ تیری سرداریاں سورج نو مڑ پوچھن نو تر رب دتیاں تینو مختاریاں واہ تیری سرداریاں واہ تیری سرداریاں۔ تے پانیاں پتھر چلا باوے گلاں گنگیاں تو کروا باوے اتے پانیاں پتھر چلا باوے گلاں گنگیاں تو کروا باوے سیدھا عرش تے لگ جا پاوے تینو کیڑیاں دشواریاں واہ تیری سرداریاں واہ تیری سرداریاں تیرے رتبیاں تم واریاں واہ تیری سرداریاں سورج نو مڑ پوچھن نو تر رب دتیاں تینو مختاریاں واہ تیری سرداریاں واہ تیری سرداریاں۔ تیری ذات دی کیڑا سو جانے تیرا رب جڑے یا تو جڑے تیری ذات دی کیڑا سو جڑے تیرا رب جڑے یا تو جڑے تیرے در تے کیڑا جگ دیا ہاتھ بن کے کھلیاں ساریاں واہ تیری سرداریاں واہ تیری سرداریاں دتی شاہی پاک خیال دی ہوے خیر سونے دی آل دی لجپال
इत्थे केड़ियां फनकारियां वाह तेरी सरदारियां वाह तेरी सरदारियां सूरज नु मोड़ पावे चंद नु तोड़ रब दित्तियां तेनू मुख्तारियां वाह तेरी तेरी सरदारियां शाकिर नु कौन सी जानदा तेरे नात मौजा मारदा हाफिज नु कौन सी जानदा तेरे नात मौजा मारदा मैनू इज्जत मिलियां जेड़ियां तेरे नात मिलियां सारियां वाह तेरी सरदारियां तेरे रुतबियां तुम वारियां वाह तेरी सरदारियां अल्लाह ताला दी हम्द व सना जो वहदहू ला शरीक है दुरूद पाक आका नामदार मदनी ताजदार हबीब किरदार शाफ़ाए रोज़े शमाल जाने कायनात इज्जत कायनात रौनक कायनात बल्कि जाने जहान कायनात महताब अता अक्से नूर खुदा अहमद मुज्तबा जनाबे हज़रत मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम आदि बारगाह हदियतन तोहफतन दुरूद व सलाम दा नजराना पेश करने तो बाद अल्लाह रब्बुल इज्जत की बारगाह च दुआ है अल्लाह हक और सच बयान करन दी तौफीक अता फरमाए सुन के सुना के मैनू तुहानू उस पे अमल करने दी भी अल्लाह तौफीक अता फरमाए अज दी पुरवकार महफिल पाक बसिलसिला मिलाद मुस्तफ़ा मस्जिद हाजा दे अंदर इनाकात पजीर है निहायत वाजिबुल एहतराम इज्जत माब जनाब मजहर घुमन साहिब आपने हुक्म फरमाया आपने ना जितने मुआमिनीन ने इंतजामिया ने नौजवानों ने अहले मोहल्ला ने अहले गाँव ने अज दी इस महफिल को सजाया है तमाम के वास्ते दुआ है अल्लाह दीन दुनिया दियां नेमतां नाल माला माल फरमाए स्टेज की जीनत मेरी जमात दे अजीम खुतबा कुर्रा हजरात शना खान मुस्तफ़ा मशाइख रोज़ान और बिलखसूस खतीब पाकिस्तान खतीब अहले सुन्नत हजरत अल्लामा मौलाना कारी मोहम्मद रफीक तबस्सुम ओवैसी साहब आप दे तवस्सुल दे नाल अज मेरी इस पिंड विच हाज़री है अल्लाह की बारगाह च दुआ है अल्लाह पाक एहतमाम करने वाले सुनने वाले सुनान वाले अल्लाह सारे नूं मिलाद शरीफ दियां बरकतां नसीब फरमाए नकीब महफिल साहब ने 11:30 बजे दुआ का ऐलान किया है और इंशाअल्लाह 11:30 तो पहले मैं अपनी तकरीर खत्म कर देंगा 20-25 मिनट गुफ्तगू है लेकिन मैं चाहना कि मैं जितनी भी गुफ्तगू करा उसी निहायत तवज्जो नाल सुनो ताकि रात का इतना वक्त तुसा दिता है कि तुहाडे इल्म विच भी इजाफा होए और तुहाडे पल्ले भी कुछ पे कि असी राती हुजूर का जिक्र सुने साडे इल्म विच इजाफा हो गया मैं तेरी आयत पढ़ी है कुरान पाक विचों अल्लाह पाक ने इरशाद फरमाया कुल महबूब तुसी फरमा दियो लौ कानल बहरु मिदादन ली कलिमाती रब्बी अल्लाह फरमांदा है महबूब तुसी इरशाद फरमा दियो कि जे तुसी एक समुंदर दी स्याही बना लो समुंदर दी समझ लगदी भी जे गल दी बोलो सुभान अल्लाह सुभान अल्लाह अल्लाह कुरान पाक में फरमांदा है ए महबूब तुसी लब खोलो ते मीठा मीठा बोलो ते इरशाद फरमा दियो कि जे तुसी समुंदर दी स्याही बना लो
سمندر دی سیاہی بنا لو. اس سمندر دی سیاہی نال ایک پورا سمندر سیاہی دا بنا کے رب دے کلمات نو لکھنا شروع کر دو. اللہ فرماندا ہے سونیا تسی انہاں نو ارشاد فرما دیو کہ تہاڈا سمندر سیاہی والا ختم ہو جانے, رب دے کلمات نہیں ختم ہون لگے. لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثلہ مددا. اللہ فرماندا ہے تہاڈا ایک سمندر سیاہی دا مک جائے, میرے کلمات نہیں ختم ہون لگے. اللہ فرماندا ہے تسی ایک اور سمندر سیاہی دا بنا لو, پھر رب دے کلمات نو لکھنا شروع کر دو. اللہ فرماندا ہے تہاڈا دوجا سمندر بھی مک جانے, رب دے کلمات نہیں ختم ہون لگے. ہن توجہ نال گل سنیا جے, رب دا قرآن پڑھے اس آیت دی تفسیر اندر مفسرین فرماندے نے, بلکہ مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی علیہ آپ نے لکھے ہے کہ رب دے کلمات تو مراد کی ہے, رب دے کلمات تو مراد کی ہے. مفتی صاحب لکھ دے نے رب دے کلمات تو مراد کمالات مصطفیٰ, ذات مصطفیٰ, عظمت مصطفیٰ, شان مصطفیٰ, مقام مصطفیٰ. رب دے کلمات تو مراد ذات مصطفیٰ, شان مصطفیٰ, مقام مصطفیٰ, عظمت مصطفیٰ. یعنی کہ ترجمہ انج بندا ہے, اللہ فرماتا ہے سونیا ایک کائنات والے نو کہہ دے اگر تسی سمندر دی سیاہی بنا کے میرے حبیب دی شان نو لکھنا شروع کر دو, میرے محبوب دے حسن دی گل, میرے محبوب دے جمال دی گل, میرے محبوب دے خط و خال دی گل, میرے محبوب دی سیرت دی گل, میرے محبوب دی صورت دی گل, میرے محبوب دی ازواج دی گل, میرے محبوب دی اولاد دی گل, میرے محبوب دے غلامہ دی گل, میرے محبوب دی میراث دی گل, میرے محبوب دے سفر دی گل, میرے محبوب دے حضرت دی گل, میرے محبوب دی خلوت دی گل, میرے محبوب دی جنت دی گل, میرے محبوب دے قیام دی گل, میرے محبوب دی رکوع دی گل. اللہ فرماندا ہے سونیا انہاں کائنات والے نو کہہ دے اگر سمندر سیاہی بنا کے میرے نبی دی شان لکھنی شروع کر دو تواڈے سمندر مک جانے نے, میرے حبیب دی شان نہیں مکنے لگی. اللہ فرماندا ہے تواڈے سمندر مک جانے نے سیاہیاں دے, میرے حبیب دی شان مکنی. اتنی اچھی بولو, شان مکنی کیوں نہیں مکنی؟ اللہ فرماندا ہے اس واسطے کہ میں خالق ہاں تسی مخلوق ہو, میں خالق ہاں تسی مخلوق ہو. اور جدوں میں خالق ہو کے اپنے حبیب دی شاناں بیان کر رہا, تسی مخلوق ہو کے کیویں کما حق بیان کر سکدے ہو؟ جدوں میں خالق ہو کے میں رب ہو کے اپنے حبیب دیا شانہ بیان کرنا. اللہ اکبر. ہاں ہاں رب دا قرآن پڑھ رہیے تاکہ کل پکی ہو جائے اور دلیل والی ہو جائے. سویرے اٹھو, لوگ کہیں راتی مسجد وچ محفل سی کی سنیا جے تے انہاں نو دس دینا راتی اساں قرآن سنیا. اللہ نے سارا قرآن اپنے حبیب دی شان وچ نازل فرمایا اور اساں راتی سنیا. اگر سمندراں دی سیاہی بن جائے تے سیاہی مک جاندی ہے, نبی دی نعت نہیں مک سکدی. سیاہی مک جائے گی, نبی دی نعت نہیں مک سکتی. کیوں؟ اللہ قرآن اندر اپنے حبیب دیا شانہ بیان فرماتا ہے. کسی جگہ تے اللہ انج اپنے حبیب دی شان بیان فرمائی. نبی پاک نے لبا دا ذکر اللہ نے انج فرمایا ہے, ان ہوا الا وحی یوحا. نبی پاک کی پیشانی دا ذکر اللہ نے انج فرمایا ہے, والفجر. نبی پاک دے سینے دا ذکر اللہ نے انج فرمایا ہے, الم نشرح
لکا صدرک نبی پاک دی چادر دا ذکر اللہ نے انہیں فرمایا یا ایوہ المزمل یا ایوہ المدثر نبی پاک نے حدہ دا ذکر اللہ نے انہیں فرمایا وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما نبی پاک نے حدہ دا ذکر اللہ نے انہیں فرمایا ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم نبی پاک کی رسالت کا ذکر اللہ نے قرآن اندر انہیں فرمایا یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین اندر نبی پاک دی نبوت کا ذکر ان فرمایا ما کان محمد علی احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین وکان اللہ بکل شیء علیما اللہ نے اپنے نبی دی رحمت کا ذکر ان فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ نے اپنے نبی دی معراج کا ذکر ان فرمایا سبحان اللہ اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير اللہ نے اپنے نبی نے میلاد کا ذکر ان فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد ایک قرآن سن کے اونچی بولے سبحان اللہ اللہ نے قرآن اندر نبی پاک دیا شانہ بیان فرمایا نے اسے جگہ کہ اللہ نبی پاک دیا اکھاں کا ذکر ان فرمان ہے ما زاغ البصر وما طغى اور جتنے شیرہ تے سبحان اللہ کہندے ہو نا رب دا قرآن سن کے بھی اسی کیا کرو سبحان اللہ پاک دیا اکھاں دا ذکر فرمایا ما زاغ البصر وما طغى اللہ قرآن اندر نبی پاک دیا شانہ انہا لفظاً بیان فرماتا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ قرآن اندر میرے تے تیرے نبی دیا شانہ انہا لفظاً بیان فرماتا ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا اللہ قرآن اندر نبی پاک دیا شانہ انہا لفظہ من بیان فرماتا ہے اللہ فرماتا ہے قرآن پاک دے اندر یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول كجهر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشکرون اللہ قرآن اندر میرے تے تیرے نبی دیا شانہ بیان فرمایا نے حضرات اکرامی قدر اللہ فرماندے تسی سمندرہ دی سیاہی بنا لو لیکن میرے نبی دی شان نہیں لکھ سکتے کیونکہ میں قرآن دی علف تو لے کے والناس دی سین تک سارا قرآن اپنے نبی دی نات بنا دیتا ہے قرآن اندر کتے نبی دے حسن دا ذکر کتے نبی دے جمال دا ذکر کتے نبی دی آنکھیں دا ذکر کتے نبی دے لبا دا ذکر کتے نبی دی پشانی دا ذکر کتے نبی دے سینے دا ذکر کتے نبی دے حقہ دا ذکر کتے نبی دے قدمہ دا ذکر کتے نبی دے سفر دا ذکر کتے نبی دے حضر دا ذکر کتے نبی دی خلوت دا ذکر کتے نبی دی جلوت دا ذکر کتے نبی دی معراج کا ذکر کتے نبی دی اولاد کا ذکر کتے نبی دی اصحاب کا ذکر کتے نبی دی اہل بیت کا ذکر کتے نبی دی معراج کا ذکر ہے ایتھے قرآن پاک کے اندر اللہ پاک نے نبی دے معراج کا بھی ذکر فرمایا سمندر دی سیاہی بنا لو سمندر دی سیاہی بنا لو بولو بولو سمندر دی سیاہی بنا لو میرے محبوب دی شان لکھنی شروع کر دو
ਤੁਹਾਡਾ ਸਮੁੰਦਰ ਮੁੱਕ ਜਾਣਾ। मेरे महबूब की शान मुकनी नहीं। कुरान पढ़ना पिया, अल्लाह फरमांदा है एक होर समुंदर ले आओ, ओदी भी स्याही बनाओ, मेरे महबूब की शान लिखनी शुरू कर दो। अल्लाह फरमांदा है तुहाडा दूजा समुंदर भी मुक जाना है, लेकिन मेरे हबीब की शान नहीं मुक सकती। सुभान अल्लाह, मेरे हबीब की शान नहीं मुक सकती। कुरान की अरफ तो लेके नास दी सीन तक सारा कुरान नबी दी नात है। एवें ते नहीं मियां मोहम्मद बख्श रहमतुल्लाह तआला अलैह आ फरमांदे ने ज़ेरा ज़बरा ज़ेरा ज़बरा इशदा मता सब शान तेरी विच आया, आमलों का खबर न करे ये खासा रमेज़ पाया। अल्लाह ने मेरे ते तुहाडे नबी नूं शान अता फरमाई, ओ मकाम ओ मर्तबा अता फरमाया। अल्लाह फरमांदा मेरे महबूब का जिक्र लिखना शुरू कर दो, तुहाडियां समुंदर दीयां स्याहियां मुक जाणियां ने, मेरे महबूब दीयां नातां नहीं खत्म होण लगियां। क्यों कि अल्लाह ने जिन्नियां किताबां नाज़िल फरमाइयां रसूलां उत्ते, जिन्ने सहीफे नाज़िल फरमाए नबियां उत्ते, तवज्जो है तुहाडी? तवज्जो है ना? जिन्नियां किताबां अल्लाह ने नाज़िल फरमाइयां, तौरात नाज़िल फरमाई, विच नबी पाक दी शान बयान फरमाई, ज़बूर नाज़िल फरमाई, विच नबी पाक दी शान बयान फरमाई, इंजील नाज़िल फरमाई, विच नबी पाक दी शान बयान फरमाई, सहीफे नाज़िल फरमाए, विच नबी पाक दी शान बयान फरमाई। मैं बड़े इख्तिसार नाल एक बड़ी प्यारी हदीस तुहानू सुनान लगा। अल्लाहु अकबर कबीरा। हजरत अब्दुल्ला इब्ने अब्बास रज़ियल्लाहु तआला अन्हु इस नूं रवायत फरमांदे ने कि नबी पाक दी बारगाह च काफिला आया। नबी पाक ने पूछा तुसी कित्थों आए हो? उन्हां काफिले वाले ने अपने पिंड दा नाम दस्सिया ना, जदों असीं फलां पिंड विचों आए हां, ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम आपने फरमाया तुहाडे पिंड दा एक बंदा सी जिहदा नाम सी किस बिन सादा। किस बिन सादा उस बंदे दा नाम सी, तुसीं जानदे हो? उस सारे बंदे बोल के कहते ने या रसूल अल्लाह असीं सारा पिंड ही उन्हें जानते, सारा पिंड जानते। नबी पाक ने फरमाया अच्छा अर्ज करते ने या रसूल अल्लाह तो फौत हो गया बड़ी देर पहले दा, ते तुहानू किवें पता है? नबी पाक ने फरमाया मैं हुण भी देखना पिया कि तुहाडे पिंड वाली मंडी विच खलो के ना नाले अपना माल पिया वेचदा ते नाले शेर पढ़दा पिया। नबी पाक ने उन्हां शेरां दा तर्जमा सुनाया। नबी पाक ने फरमाया नाले मंडी विच माल वेचदा ते नाले शेर पढ़दा। ओ माल खरीदण वाले किते माल दे भुलेखे विच ही ना रह जाना। ओ याद रखियो मक्के विच कल्ला दा नबी आण वाला दे, मक्के विच कल्ला दा नबी आण वाले, एक रसूल आण वाले, नाले शेर पढ़दे, नाले मंडी विच माल बेचदे, नाले मेरियां सिफतां सुणांदे। एक दिन मंडी विच एक बंदा उठिया, वो कहने लगा किस बिन सादा, ओए किस बिन सादा, ओए तू रोज ऐलान कर दे मक्के में अल्लाह दे नबी ने आने। तेनों किवें पता है कि मक्के में अल्लाह दे नबी ने आने? हजरत किस बिन सादा कहते ने ओए मेरे को पहलियां किताबां में वर्के मौजूद ने, तौरात में वर्के मौजूद ने, ज़बूर दे वर्के मौजूद ने, इंजील दे वर्के मौजूद ने, सहीफियां दे टुकड़े मौजूद ने।
انہاں وچ لکھے ایک اللہ دا حبیب آنا ہے تے مکے وچ تشریف لے کے آنا مکے وچ آنا تو منڈی والے نے آکھیا کس بن سعدہ نام یاد رکھیا ہے قیس بن سعدہ تو کہنے لگے اچھا تیرے کو جڑیاں کتاباں دے ورقے نے سانوں پڑھ کے تے سنا یہ حضرت قیس بن سعدہ کہندے نے اینا ورقیاں وچ لکھے ہے وہ جڑا اللہ دا نبی آنا ہے سونا بڑا ہونا ہے سبحان اللہ اودیاں زلفاں بڑیاں پیاریاں ہو گئیں سبحان اللہ وہ دا چہرہ اتنا نورانی ہونا ہے کہ جڑا ایک باری دیکھ لے گا نا او دل ہو جائے گا لکھے ہے کہ وہ نبی یتیمہ نال بڑا پیار کرے گا غلامہ نال بڑا پیار کرے گا مسکینہ نال بڑا پیار کرے گا کہ جیڑا بھی ہوتے در تے آ جائے گا نبی خالی نہیں موڑے گا جھولی بھر کے عطا فرما دے نبی پاک دی صفتاں لکھیاں نبی پاک دی تعریفاں لکھیاں نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم وَدُوحَا بچنے والے وَالْعَلْوِيَ ظُلْفَا والے مہزاب دے کجر والے لمسرہ دے سینے والے سونے مدینے والے میرے تے تیرے سونے نبی منمونے نبی لجپال نبی باکمال نبی با اختیار نبی نبی پاک دیاں صفتاں لکھیاں نبی پاک دیاں تعریفاں لکھیاں نے پہلیاں کتاباں اندر میرے تے تیرے نبی دیاں شاناں لکھیاں نے سونیا تیریاں مول صفاتاں مکڑیاں نہیں سونیا تیریاں مول صفاتاں مکڑیاں نہیں سامک جانے تیریاں ناتاں مکڑیاں نہیں سامک جانے تیریاں ناتاں مکڑیاں نہیں سونیا تیریاں مول صفاتاں مکڑیاں نہیں سامک جانے تیریاں ناتاں سونیا تیریاں مول صفاتاں مکڑیاں نہیں سامک جانے تیریاں ناتاں مکڑیاں نہیں بولو سامک جانے تیریاں ناتاں مکڑیاں نہیں سامک جانے تیریاں ناتاں اے نظراتے گیت ترانے مک جانے اے نظراتے گیت ترانے مک جانے سوڑے تیریاں کملی والے تیریاں اے ناٹا کدے مکڑیاں نہیں سامک جانے تیریاں باتاں نہیں بولو سامک جانے تیریاں باتاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیا صفتہ پڑھ کے سنائیے منڈی والے کہندے نے اجے سونا آیا نہیں تے جدا ذکر ایڈا سونے وہ آپ ہی کڈا سونا ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ ارشاد فرماتے ہیں قیس بن سعدہ قیس بن سعدہ میرے تے ایمان رکھ دا تے منو اڈیگ دا دنیا تو گیا ہے میرے رب نے منو دسی ہے کہ اے میرے محبوب تو انہوں ماندہ تو انہی آمد تو پہلے چلا گیا ہے اشارنی بھی جنت را فرما دیتی ہے اتنی شان ہے میرے نبی پاک دی اتنا مقام و مرتبہ میرے نبی پاک دا حضرات گرامی قدر میرے محبوب دی صفت و ثنا ختم نہیں ہو سکتی میرے نبی دی شان ختم نہیں ہو سکتی اللہ تعالیٰ کی بارگاہ سے دعائے اللہ پاک سے عمل کرنے دی توفیق عطا فرمائے تو ہم علینا ملت بنا دیں گے